تشریف لیان گے جناب ہن شہزاد نگہت صاحب۔ ایہہ پنجاب دیاں دھیاں دا ہڑ اے، کونجاں دی کرلاٹ۔ جی، ٹھیک ہو گیا۔ اسیں رلیاں وچ تھلاں دے اتے چھڈے شہر بھنبھور۔ ساتھوں راہ گواچی کیچ دی، ساڈی اوکھی ہو گئی ٹور۔ اساں ڈولی چیکاں ماریاں، ساڈی ہتھ بگانے ڈور۔ اسیں رانجھن سفنے ویہندیاں، سانوں کھڑدے کوئی ہور۔ اسیں بھیڑے پل دیاں جمیاں، ساڈے لیکھ نیں ساڈے چور۔ ساڈا پار کھلوتا ہان دا، وچ دریا زورو زور۔ اساں گھڑیاں منتاں کیتیاں، جد لہراں پایا شور۔ اسیں وچ چناں دے ڈبیاں، ساڈی دیس بگانے گور۔ اور آخری بند پیش کرنا کہ ساڈے وال تھلاں وچ کھل گئے اتے لیڑے لیرو لیر۔ ساڈے وال تھلاں وچ کھل گئے اتے لیڑے لیرو لیر۔ سانوں کھیڑیاں کھرلی بنھیا، ساڈے رانجھے پھرن فقیر۔ جد ماپیاں واجاں ماریاں، اساں آپے توڑے تیر۔ ساڈے مرزے لہو وچ نہا گئے، ساڈے ویری بن گئے ویر۔ واہ، واہ، واہ۔